آزادی اظہار دے ناں تے کجھ قلم تے زبان فروشاں اسلام آباد ہائی کورٹ وچ رٹ دائر کیتی کہ ہر بندے نوں اپنی گل کرن دا موقع ملنا چاہیدا اے۔ اوہناں دی مراد صرف نواز شریف سی، کیونکہ عدالت نے عدالتی مفروراں دی کوریج توں میڈیا نوں منع کر چھڈیا اے تے صحافت دے لبادے وچ لکیاں ایہناں بھیڈاں نے کوشش کیتی کہ شاید کسے طرح نواز شریف دی کوریج دی اجازت مل جاوے۔ عدالت نے جدوں پچھیا کہ تسیں کیہدی گل کر رہے او، کیونکہ کئی لوک عدالتاں وچوں مفرور نیں تے ایہہ پابندی سارے مفروراں لئی اے، تے فیر ایہناں دا آکھنا سی کہ اسیں تاں ساریاں دی گل کر رہے آں۔ اوہناں ساریاں وچ ایم کیو ایم دے بانی رہنما وی آندے نیں تے کئی اتگرد وی آندے نیں۔ لہٰذا عدالت نے اوہی گل کیتی جیہڑی کرنی سی۔ عدالت آکھیا کہ بھگوڑیاں لئی کوئی رعایت نہیں۔ لہٰذا ہن صحافت دے لبادے وچ لکیاں ایہناں کالیاں بھیڈاں نوں ٹائم کڈھ کے ڈب کے مر جانا چاہیدا اے، جنہاں کدی وی صحافی کارکناں دے لئی تاں آواز نہیں چکی، پر اپنے ذاتی مفاد لئی عدالت دے بوہے وچ وی جا وجے نیں۔